ماشاءاللہ جی، منڈی دی رونق۔ ایہہ ملے گا 500 روپے دا۔ تے سٹرابیری ہے۔ لالا، کنے دا شریف ہے دا ڈبہ؟ کھجور منڈی the S time top quality کھجور ہے۔ Mix fruit. اچھا اچھا، مکس فروٹ۔ ماشاءاللہ جی، ویکھو تہانوں تحفے دکھائیے ذرا، ٹھیک ہے نا؟ کنے دی سر اک ڈبی؟ ویکھو ذرا تحفے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرف سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، ایس ٹائم میں جیہڑا نا فروٹ منڈی آ گیا، کیونکہ ایہدے اج میں جیہڑا نا کھجوراں والی سائیڈ تے آیا کہ کھجوراں دا جیہڑا نا سر پتہ لئیے کہ کھجوراں دا کی حساب کتاب ہے، کیونکہ تہانوں پتہ ہے کہ ہن انشاءاللہ ماہ رمضان شریف جیہڑا نا بڑا نیڑے آ گیا تے اج تاریخ 22 ہے تے جمعرات دا دن ہے تے انشاءاللہ کھجوراں the rate پچھاں گے اور کھجوراں تہانوں دکھاواں گے کیہڑے کیہڑے ملک دیاں کھجوراں ہن تے اوہ انشاءاللہ تہانوں ہر کھجور، عجوہ کھجور ہو گئی، مضافتی ہو گئی، اسے طریقے تقریباً ساریاں ہن، ایرانی ہو گئی، عراق دی ہو گئی، جنیاں وی کھجوراں ہن انشاءاللہ کوشش کراں گے، ریٹ پچھاں گے۔ دکان نمبر 11، انشاءاللہ تہانوں فون نمبر وی دیواواں گے، کیونکہ تہانوں پتہ لگدا رہوے، تسی ریٹ پچھ کے آؤ، اپنا مال خریدو اچھے طریقے نال، ٹھیک ہے نا؟ تے کوشش کراں گے تہانوں کہ ہر جیہڑا نا مال، چھوٹی پیکنگ وی ملے گی، وڈی پیکنگ وی ملے گی، تقریباً سارے جیہڑے نا اوہ تہانوں ملن گیا۔ کھجور ہر قسم دی تہانوں انشاءاللہ اتھوں ملے گی۔ دکان نمبر 11۔ میں تہانوں دوبارہ دوبارہ اسے گلوں کہ دس رہیا کہ اسی فیر انہاں دے نال گفتگو وی کراں گے۔ پہلے انشاءاللہ تہانوں مال دکھانا ہے، مال دکھا کے بعد تے تہانوں انشاءاللہ انہاں کھجوراں دے ریٹ we جیہڑا ہے نا، تقریباً اتھے ہر ملک دی۔ سر، چھوٹی پیکنگ وی ہے نا؟ 10 پیکنگ؟ 5 کلو، 10 کلو۔ 10 کلو، 5 کلو جیہڑا نا، اوہ تہانوں انشاءاللہ ملے گی۔ تے پہلے تہانوں انشاءاللہ تہانوں مال دکھانے کہ کیہڑی کیہڑا مال اتھے پیا ہویا ہے اس سٹور وچ۔ بھئی، ایہہ سر بعد تے پچھنے، پہلے مال دکھا لئیے نا، تے بعد تے تہاڈے کول فیر سارا آ کے پچھنے۔ دکان نمبر 11 ہے، ویکھو نا، فون نمبر وی انہاں تقریباً سارے دتے ہوئے نیں کہ فون نمبر تے وی تسی رابطہ کر کے اپنا ریٹ کنفرم کر کے تسی بعد تے آؤ دکان تے، تسی سودا لین واسطے آنا ہے تاں۔ تقریباً ایتھے ساریاں ورائٹیاں ہوندیاں نیں کہ اجے تاں لاہندیاں پیاں نیں گڈیاں وی، اجے لتھ رہیاں نیں، اجے ہور وی آنی ہے کہ جیویں جیویں ماہ رمضان کرماں والا نیڑے آ رہیا ہے تے انشاءاللہ۔ ہاں جی، بالکل، ایہدے چ کوئی شک نہیں ہے جی، اوہی تاں برکتاں والا مہینہ ہے۔ کرماں والا لفظ تے اک بڑا اچھا لفظ ہے نا۔ ایہہ کی گل ہے جی، چگا چگائی ہو رہی ہے؟ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ ایہہ تاں دکان جیہڑا نا سٹور، یعنی کہ سٹور دے وچ اسی اگے ہن تہانوں انشاءاللہ ریٹ اسی پچھانے کہ ریٹ جیہڑا کیہڑی کیہڑی چیزاں the rate ہیگا، ٹھیک ہے نا؟ السلام علیکم سر جی۔ سر جی، ہن دسو، ہن سر دسو بھئی کیہڑی کیہڑا تہاڈے کول مال پیا ہے موجود، جیہڑا تسی مثال کوئی تہاڈے کول پچھدا دسدا ہے کہ بھئی سر آہ سانوں مال چاہیدا ہے، تے لوکاں نوں پتہ ہووے بھئی ایہہ مال انہاں دے کول موجود پیا ہے، ٹھیک ہے نا؟ ساڈے کول عراقی کھجور پئی ہے بصرہ۔ ٹھیک ہو گیا سر۔ عراق دی صرف ایہہ ورائٹی آندی ہے بصرہ۔ جی۔ ایہہ ملے گی تہانوں ہول سیل ریٹ 16,000 روپے من۔ ٹھیک ہو گیا سر جی۔ 400 روپے کلو۔ ٹھیک ہو گیا۔ ایہہ 10 کلو the packing ہے۔ ٹھیک ہو گیا سر۔ اس توں بعد ایرانی ورائٹیاں ملن گیاں ساریاں۔ ایہہ ورائٹیاں دو دیکھو، ایہہ مضافتی ہے، کھلی مضافتی ایہنوں کہندے نیں، بم کھجور نرم والی۔ ایہہ 5 کلو the packing ملے گی۔ ایہدا ہول سیل ریٹ 26,000 روپے من، 650 روپے کلو۔ ٹھیک ہے، ایہہ والی، ایہہ والی کھجور جیہڑی ہے، ایہہ ملے گی تہانوں ربیعی کھجور۔ ایہدی پیکنگ کنی ہے جی؟ تقریباً 7-8 کلو the packing ہے ایہہ والی۔ ایہہ ملے گی 24,000 روپے من؟ من، مطلب 800 روپے کلو، 600 روپے کلو، سوری۔ ایہہ والی کھجور سب نالوں ٹاپ کوالٹی ہے۔ ایہہ تہانوں ملے گی 30,000 روپے من، 750 روپے کلو، چاکلیٹ کھجور۔ ایہہ والی میڈیم کوالٹی ہے، ایہہ والی 26,000 روپے من، 650۔ اوہ والی ایرانی کھجور ہے، اوہ تہانوں ملے گی، ایرانی کھجور تہانوں ملے گی ہول سیل ریٹ، ویسے ریٹ چل رہیا ہے 20,000 روپے من، تہانوں ملے گی 18,000 روپے من۔ ٹھیک ہو گیا۔ ایرانی کھجور۔ ٹھیک ہو گیا۔ ایہہ والی 450 روپے کلو۔ اک ایہہ کھجور ہے، ایہنوں کہندے نیں پیارم۔ اچھا، پیارم۔ پیارم۔ ایہہ جیہڑے تہاڈے پیارے نیں، اوہناں نوں گفٹ کرو۔ جی، جی۔ ٹھیک اے، ایہہ پیارم کھجور، ایہہ تہانوں ملے گی 35,000 روپے من۔ جیہڑے لوک مبروم دے شوقین نیں، اوہ لوکاں واسطے سپیشل تحفہ۔ اوس توں بعد ایہہ والی کھجور اے، دیکھو تہانوں ایتھوں چیک کرانے آں فریش کھول کے۔ کیا بات اے، چھوٹی پیکنگ اے سر جی ایہہ تاں۔ ایہہ کھجور منڈی دی ایس ٹائم ٹاپ کوالٹی کھجور اے، ملائی کھجور جیہنوں کہندے نیں، نرم کھجور مضافتی۔ ایہہ تہانوں ملے گی 29,000 روپے من۔ ٹھیک اے، 30,000 روپے من the rate چل رہیا، لیکن تہاڈے ولاگ دے توسل دے نال 29,000 روپے من اوہناں نوں ملے گی۔ سب نال ٹاپ کوالٹی ایس وقت دی منڈی دی۔ ایہدا وزن ہوئے گا تقریباً 7 کلو کارٹن دا، 7.5 کلو اور 12 ڈبیاں گفٹ پیک ہون گیاں۔ اوس توں بعد اک ایہہ گفٹ پیک اے۔ ایہہ تاں گفٹ پیک۔ ایہنوں کہندے نیں ایرانی مبروم۔ ایرانی مبروم تہانوں ملے گی، ویسے 2000 روپے من چل رہی اے، تہانوں تہاڈے توسل دے نال جیہڑا کوئی آئے گا، اوہنوں ملے گی 1700 روپے من، 1700 روپے کلو۔ 2000 روپے کلو the rate اے، کلو دے نال ملدی اے۔ ٹھیک ہو گیا۔ ایہدا 2000 روپے کلو ریٹ اے، تہانوں ملے گی 1700 روپے کلو دے حساب نال۔ جیہڑے لوک سعودی مبروم کھاندے نیں، اوہناں واسطے سپیشل گفٹ اے۔ سعودی مبروم 4500، ایہہ تہانوں ملے گی اونلی آن 1700، سپیشل گفٹ پیک۔ ایہہ 2 کلو دی پیکنگ ملے گی تہانوں۔ ایہہ بڑی کمال دی پیکنگ اے سر۔ ایہہ بس دوستاں واسطے جیہڑا نا سپیشل چھوٹی گفٹ پیکنگ کیتی اے۔ کنے دی سر اک ڈبی؟ ایہہ کنے دی جا رہی اے جی؟ 600 روپے دی؟ ہاں جی، 600 روپے۔ ایہہ 600 روپے دی ڈبی گفٹ پیک۔ ایہہ جی ساڈے کول ساری کوالٹیاں نیں، سارے مال نیں۔ اچھا سر جی، ہن اپنا نمبر اوہی چلدے پئے نیں؟ نمبر ایہہ دیکھو جی، سامنے ایہہ لگے ہوئے نیں، ٹھیک اے۔ ایہہ سامنے بھائی بیٹھے نیں ساڈے استاد منور حسین، میرا نام محمود احمد اے، ٹھیک اے۔ جیہڑے وی دوست رابطہ کرنا چاہن، موسٹ welcome. دیکھو جی، ایہہ سارے نمبر وچ لگے ہوئے نیں۔ تسی کسے نمبر تے وی جیہڑا نا رابطہ کر کے، پچھ کے تے اوہناں نال اپنا ریٹ کر کے جیہڑا نا تسی کھجور جیہڑا نا سدا سکدے او، بڑا ایزیلی سدا سکدے او۔ تسی مثال نہیں وی پہنچ سکدے نا، تسی اوہ ایتھوں اپنا کسے رکشے والے نال کر کے یا مثال تسی پیسے بھیج دیو گے تے ایہہ بھیج دین گے تہاڈے کول۔ بڑے ایزی سکون نال جیہڑا نا تسی لجا سکدے او۔ دکان نمبر 11 جے، ایہہ یاد رکھنا اے۔ نمبر تہانوں اسی دے دتے نیں کہ جیہڑے نمبر ہین، نمبر اوہ چل رہے نیں۔ دکان نمبر 11 جے۔ ماشاءاللہ جی، منڈی دی رونق آ گئی ہوئی اے۔ ذرا تحفے ذرا دیکھو کہ بعد تے اسی ریٹ پچھنے آں، پہلے ذرا تحفے دیکھو۔ ایہہ سٹرابیری اے، ایہہ سٹرابیری the packing چھوٹی آندی، ایہہ تقریباً ادھا کلو توں تھوڑی جیہی گھٹ ہوندی اے، ٹھیک اے نا، 400، 450 گرام ہوندی اے۔ باقی ایندا ریٹ پچھاں گے کہ ریٹ کی، کیونکہ ہن انشاءاللہ شروع ہو گئی اور 10-12 دیہاں تک، 15 دیہاں تک ایہہ بڑی وادھو ہو جائے گی۔ سر، السلام علیکم۔ سر، میں کہیا تحفہ کتھوں سر لے کے آئے جے؟ ڈھوکا سادھوکی۔ سادھوکی توں۔ سر، ایہہ کنے کنے دا ڈبہ اے ایس ٹائم؟ ایس ٹائم ڈبہ، اج مارکیٹ ڈگی نہیں تے پہلے ڈبہ وکدا 1000، 1200۔ ٹھیک ہو گیا سر۔ ہن ایس ٹائم وکدا پیا 550، 600۔ اچھا، 550، 600۔ لے بھئی، سٹرابیری انشاءاللہ آمد ہو گئی اے۔ باقی میرے خیال نال 10-15 دن تک عام ہو جائے، وادھو ہو جاسی۔ اگے بازار انشاءاللہ جیہڑا نا شروع ہو جان گے، ہلن لگ پون گے۔ بس ایہہ 1-2 مہینے گیپ آندا وچ، جیہڑا زیادہ سردی ہوندی نا، اوندا گیپ آندا بس۔ ماشاءاللہ جی، ویکھو تہانوں تحفے دکھائیے ذرا، ٹھیک اے نا؟ تحفے ویکھیاں تہاڈا دل خوش ہو جائے، ٹھیک اے نا؟ کیونکہ سٹرابیری عام آئی پئی، ایہہ نہیں اے بھئی اک جگہ تے آئی پئی، سٹرابیری عام آئی پئی اے، ایہہ نہیں بھئی اک جگہ تے سٹرابیری آئی۔ لالا، کنے دا شریفے دا ڈبہ؟ شریفہ 400 دا۔ ماشاءاللہ، شریفہ 400 دا تے ایہہ پپیتا؟ ہاں، پپیتا۔ پپیتا 1500 روپے دا۔ 1500 دی دھڑی۔ تے سر، ایہہ جیہڑا تحفہ آیا اے، ایہہ سٹرابیری؟ ہاں جی، سٹرابیری۔ سٹرابیری؟ سٹرابیری 400 دا ڈبہ۔ 400 دا ڈبہ۔ تے ایہہ دہانا؟ دہانا 3000۔ دہانا 3000 دا، ٹھیک اے نا؟ جنا وی۔ تے ایہہ بیل گری؟ ایہہ اپنی نہیں۔ اچھا، ایہہ اپنی نہیں اے، ٹھیک ہو گیا جی۔ باقی انشاءاللہ کل ایہدے ویڈیو کراں گے، ہور مال وی آئے ہوئے نیں، لیکن اج تاں میں تھوڑا جیہا شارٹ لیا اے۔ باقی انشاءاللہ کل ایتھے ویڈیو کراں گے، اور مال جیہڑے ہور جیہڑے نویں ورائٹیاں آئیاں نیں، اوہ انشاءاللہ کل انشاءاللہ تہانوں زندگی رہی تے دکھاواں گے کہ مال تہانوں کیسا کیسا جیہڑا جیہڑا مال آیا انشاءاللہ اوہ تہانوں لازمی دکھاواں گے۔ باقی انشاءاللہ ریٹ تاں اسی تقریباً سارے پچھدے ہی جائی دا ہوندا کہ کی کی ریٹ اے، نال تہانوں اسی ورائٹیاں وی دکھاونیاں ہوندیاں نیں۔ کہ ورائٹی اک اک جگہ تے کیہڑی کیہڑی، کیہڑی کیہڑی چیز دی جگہ، کیہڑی کتھے کتھے جیہڑی ورائٹی پئی ہوندی نا، اوہ وی اسی تہانوں دکھاونی ہوندی بھئی ایہہ فلانی جگہ تے پئی اے، فلانی جگہ تے پئی اے۔ ٹھیک اے نا، جیہڑیاں ورائٹیاں ہوندیاں، لوک ایہہ پچھدے نیں کہ یار ایہہ کیہڑی جگہ، کیہڑی نئیں۔ بھئی تسی ایہہ پپیتے والی سائیڈ تے آؤ گے نا، پپیتے والی گلی دے وچ، ایہہ اوسے کھبے ہتھ دکان ہیگی، ٹھیک اے نا، جتھے تہانوں ایہہ تقریباً ساریاں ورائٹیاں ملن گیاں۔ کوئی ایکوریٹ املی ملے گی یا مثال ایہو جو آپ منڈا بیٹھا کونی جیہڑا ریٹ دسدا۔ تے باقی انشاءاللہ کل انشاءاللہ ایندا اسی ریٹ we پچھاں گے کہ ریٹ کی حساب۔ چھوٹے بھائی، ایہہ دوانا کنے دا؟ تے سٹرابیری؟ تے اوہ جیہڑی املی پئی، اوہ ڈبہ کنے دا؟ جی، جی۔ اچھا جی، ویکھو نا، حاجی صاحب، دکان نمبر تاں ذرا دس دیو۔ تہاڈے کول تاں، وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک۔ میں کہیا سر، ایہہ املی دا ڈبہ کنے دا اے؟ یہ سر 420 روپے۔ ایہہ وڈا جیہڑا ڈبہ پیا پائن ایپل؟ ہیگا مکس فروٹ۔ اچھا، اچھا، مکس فروٹ۔ ہاں جی، ایہہ مکس فروٹ ہیگا جے، تے ایہہ مکس فروٹ جے، ایہہ پائن ایپل ہیگا جے خالی۔ ٹھیک ہو گیا سر۔ سر، ایندا ریٹ تاں دوواں دا دس دیو۔ ایہہ جیہڑا پائن ایپل ہیگا جے، 3 کلو دی پیکنگ ہوندی اے، تے نکلدا 2800 گرام، 2500 گرام۔ نیٹ ویٹ لکھیا ہوندا اوہناں نے۔ ایہہ تہانوں ملے گا پائن ایپل 2100 روپے۔ ساڈا ریفرنس کوئی اوہنوں 2000 روپے۔ اچھا سر، میں اپنے ویکھن والے دوستاں نوں سارا، جیہڑا عبداللہ بھائی کر رہے نا آن لائن the کم، اوہ اسے دکان تے ہن۔ ہاں جی۔ ٹھیک اے نا، تسی کوئی وی ایتھوں چیز سداونی نا، عبداللہ the number وچ لگیا ہوندا اے۔ عبداللہ صاحب نوں کہو، جنیاں ورائٹیاں پئیاں نا اس دکان تے، اوہ انشاءاللہ تہانوں پہنچائے گا۔ جنیاں وی ہن نا چیزاں۔ ایہہ ملے گا تہانوں 1800 روپے۔ جیہڑا عبداللہ بھائی دے ریفرنس توں آئے گا، اوہنوں ملے گا 1700 روپے۔ 2100 روپے اسی ویچدے، عبداللہ بھائی دے ریفرنس جیہڑا اوہنوں 2000 روپے۔ کوئی تہاڈا ناں وی لے گا، اوہنوں وی 2000 روپے دینا۔ دیکھو نا جی، ایہہ جیہڑی ویڈیو اے نا، میں تقریباً تھوڑی سپیشل بنائی اے کہ ایتھے بڑیاں ورائٹیاں پئیاں نیں۔ نالے عبداللہ جیہڑا نا، اوہ ایتھے کم کردا اے، عبداللہ دیندا اے آن لائن۔ اگر کوئی وی تسی سداونے، اگے تہانوں ہور وی چیزاں دسیے کہ کیہڑیاں کیہڑیاں چیزاں ہور پئیاں نیں۔ یعنی کہ جیہڑا تسی آن لائن منگوانا اے نا، عبداللہ نوں فون کرو، عبداللہ the number وچ لایا ہوندا ہر۔ ایہہ مکس فروٹ ہیگا جے، 227 گرام دی ڈبی، 250 روپے۔ ایہہ چیری جے، آؤٹ آف سیزن، جیہڑی سیزن چ پیک ہوئی جاندی۔ چیری؟ ہاں جی۔ کنے دا ڈبہ؟ 400 روپے دا ڈبہ۔ 400۔ عبداللہ بھائی دے ریفرنس تے اوہنوں 350۔ ایہہ مکس فروٹ ہیگا جی، پولک دا۔ ایہہ کلو دی پیکنگ آندی۔ ایہہ 550۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ ایہہ پائن ایپل دی ساڈے کول دو ورائٹیاں نیں، اک ورائٹی ایہہ، اک ورائٹی ایہہ اے۔ ایہہ ملے گا 500 روپے دا تے ایہہ ملے گا تہانوں 380 روپے دا۔ ایہہ بروکن پیس ہیگا جی، ٹوٹا پائن ایپل۔ ایہدے چ فل سلائس، فل راؤنڈ ہوندا اے۔ ویکھو جی، کوئی وی تسی آئٹم منگاندے نیں نا، عبداللہ the number لگیا ہوندا اے تے عبداللہ نوں تسی کہو بھئی ایہہ چیز لیا دیو۔ مکس فروٹ ہیگا ادھا کلو۔ Mix fruit. ٹھیک ہو گیا سر، انشاءاللہ زندگی رہی تاں۔ باقی ہن زیادہ جیہڑا مال اے نا، اوہ بڑا جلدی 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 وک جاندا اے۔ زیادہ مال جیہڑا نا، اوہ اس ٹائم وک جاندا، لیکن چنگے مال the rate بھئی، چنگا مال جیہڑا نا، اوہدا ریٹ بہت زیادہ اے۔ آہ ویکھا تحفے پئے ہوئے ہیں۔ ویکھو ذرا تحفے، کیا بات اے۔ لالا، تحفہ کنے دا اے؟ ایہہ 48 دا اے بھائی، ایہہ 1700 روپے۔ ریٹ واہوا ای نئیں ودھ گیا؟ ریٹ ودھ گیا۔ چنگی کلو the rate جیہڑا نا، اوہ ودھیا۔ ہیں؟ ریٹ بہت اس ٹائم میرے خیال نال زیادہ ہیوی چلا گیا۔ ایہہ نئیں، پچھلے کنے دناں چ وی ایہہ اینے دی وکدی چنگی کلو، 1700، 1800۔ بہرحال اجے مہینہ، اس مہینے دا پتہ کوئی نئیں جے پچھلے 15 دن جیہڑا اے نا اوہ کم کر جاوے۔ ہاں، ہاں۔ باقی جیویں وپاریاں دے حال آئے نا، تھوڑے خوش ہو گئے نیں وپاری۔ ہاں جی، ہاں جی۔ ہیں؟ بالکل۔ اگے تے گل نئیں کردے سن، ہن تاں اگلے کہندے نیں بھائی ہن تاں ایہہ ریٹ لینا اے۔ ہن کہندے نیں گاہک تنگ کردا جی، اوسے ریٹ تے دیو۔ ہاں جی۔